اچھا جی، دن اے اج سنڈے دا، 1 ستمبر 2024۔ ٹائم ہو گیا جی 1 دا۔ مال لے کے میں باہر آیا ہاں تے تسی میرا ہفتے والا ولاگ تکیا ہونا اے کہ میں لالے موسیٰ گیا ہاں تے اودوں بارش بہت زیادہ لگی سی، کیونکہ جس ٹائم میں گھروں نکلیا نا تے بارش لگی سی۔ راہ وچ جیہڑا نا بہت تیز بارش ہو گئی تے فیر لالے موسیٰ وچ تقریباً میں گھنٹہ ڈیڑھ کھلوتا رہیا بارش دی وجہ توں، کیونکہ بہت تیز بارش جیہڑا نا لگی رہی۔ اس توں بعد جس لے میں واپسی آیا تے دیکھیا کہ بھمبر جیہڑی بہت زیادہ جیہڑا نا پانی آیا اے بھمبر چ، تے کافی جی جیہڑا اوہ بھمبر دے جیہڑا نا پل دے کھلوتے آ۔ میں وی کھلو گیا، ویڈیو بنان لگ پیا۔ دیکھدیاں دیکھدیاں ہی جیہڑا نا جوان جیہڑے نیں اوہ چھالاں مارن لگ پئے نیں بھمبر وچ۔ پانی تہانوں پتہ اے جیہڑا بارشی ہوندا اے، ایہدے وچ سو بلا سو چیز جیہڑی نا رڑھ کے آندی اے ایسی ایسی کہ تہانوں پتہ وی نہیں ہوندا ایہدے تھلے پانی دے کی ہو رہیا اے۔ جیہڑا نارمل پانی وگدا پیا ہوندا اے، اوہ تے جیہڑا نا نارمل پانی صاف وگدا پیا ہوندا اے۔ ایہہ پانی تسی دیکھیا ہونا اے کہ مٹیو مٹی آ، تے ظاہر اے جیہڑا نا ایہدے چ میں اوہ تہانوں دسیا لکڑیاں تے ڈب تے ہور کے کے چیز جیہڑا تھلے آرشا پئی رڑھدی پئی سی، کوئی پتہ نہیں۔ اس توں بعد تقریباً میں کوئی 15 کو منٹ اوتھے کھلوتا پل دے، تے بندے جیہڑا نا کراؤڈ ودھی جاندا ہا تے پانی وی جیہڑا اوہ چڑھدا پیا ہالی ہور زیادہ۔ تے مڑے وی جیہڑا نا پہلاں دو تیار ہوئے نیں، اوہناں چھالاں ماریاں، فیر چار، فیر چھ۔ اوہی میرے اوتھے ہوندے آ نا پنج چھ جیہڑا نا مڑے چھالاں پئے ماردے پل دے اتوں۔ اس توں بعد میں آ گیا تے صبح اگوں پتہ لگا جی بھمبر وچ تن جیہڑے نیں نوجوان ڈب گئے نیں۔ اگوں ایہہ نہیں پتہ لگا کہ کیہڑی کیہڑی جگہ تے ڈبے نیں، کیونکہ بھمبر تے سمجھو آزاد کشمیر ول شروع ہوندی تے توڑ اتھے جاندی اے، میرے خیال چ دریائے چناب چ جا کے ڈگدی۔ تے اوہدے چ بہت زیادہ اگوں پل آندے نیں، بہت زیادہ پنڈ، سٹیز، تے ہر جگہ تے ظاہر اے منڈیکا نہاندا پیا ہونا اے۔ تے ایتھے جیہڑا نا ساڈے ایتھے وی پتہ لگا اے اگوں شامی کہ اک مڑا جیہڑا نا بالکل ہی سمجھو ینگ ہالی بچہ ہی آ تقریباً۔ ایہہ تصویر میں اتے لانا، دیکھیو کہ 12 توں 13 سال ایہدی میرے خیال چ عمر ہونی اے۔ ایہہ مڑا جیہڑا ایسے پل دے، لالے موسیٰ جیہڑا خواص پور دے وچکار جیہڑا نا بھمبر والا پل، ایتھے جس لے چھال ماری سی یا جس طرح وی وڑیا، کنارے توں وڑیا یا چھال ماری سی اتوں، فیر جیہڑا نا بالکل کہندے نیں تاں آیا ہی نہیں اے وی ڈب گیا۔ فیر اوہ ویڈیو وچ میں دیکھیا کہ ریسکیو والے وی، 1122 والے وی آئے نیں، اوہ وی کشتی جیہڑا نا پانی دے اتے اتے کوشش پئے کردے نیں اوہ مڑے نوں لبھن دی۔ بہرحال ہالی تائیں اج صبح تائیں جیہڑا نا دیکھیا میں نیوز وچ کہ کوئی بالکل جیہڑا نا ہالی اوہ بچے دا پتہ نہیں لگا وی پانی ظاہر گھٹ گیا، بارش توں بعد اج جیہڑا پانی تھوڑا ہی آ تے لاش جیہڑی ہالی اوہ بالکل کونی لبھی اے، کیونکہ بھمبر بہت زیادہ ایہدا پھیلاؤ اے، بہت ایریے چ جیہڑا نا پھیلی تے اگوں ایہدے وچ گند بلا بہت، سمجھو بچ تے جھاڑیاں تے اگوں ریت تے پانی وی بہت زیادہ ہا۔ تے اللہ پاک ساریاں نوں اپنی حفظ و امان چ رکھے۔ تے ایہدے وچ جیہڑا پانی سمجھو ہوندا نا، ایہہ سیلابی ریلا، ایہدے توں بچ کے ایہدے وچ نہانا بڑی سمجھو بے وقوفی اے۔ خاص کر ایہہ جیہڑا 2 مہینے ہوندے نیں سمجھو ساون بھادرا، ایہدے وچ تے بچیاں نوں بارش وچ یا اونج ویسے جان ہی نہیں دینا چاہیدا پانی ول۔ جیہڑا اوہ لالے موسیٰ دا ہی آ، دسدے پئے پتہ نہیں کیہڑے محلے دا لالے موسیٰ جی۔ تے ظاہر اے اوتھوں اریوں خواص پوروں لالے موسیٰ پورا ساڈے سمجھو ماچھیوال، سراں، شیر گڑھ تائیں دنیا جیہڑا نا اوتھے بھمبر نوں دیکھن گئی سی۔ ہور وی کافی دور دور تائیں بندے جیہڑے نا سمجھو لنگھدے پئے سی، جیہڑے پل توں، اوہ وی کھلو گئے، گڈیاں کھلوتیاں ہیاں، موٹر سائیکل، اونج بہت زیادہ جیہڑا نا کراؤڈ اکٹھا ہویا۔ تے دوسرے جیہڑے جس لے میں دیکھیا نا، جس لے میں آیا اس ٹائم تے اوہ سارے وڈے مڑے آہے نہاندے پئے، نکا اس ٹائم جیہڑا نا اوہناں چ کوئی نہیں آ۔ بعد ظاہر اے جوں جوں سمجھو کراؤڈ زیادہ ہوندا گیا اے، اوہ بچے وی تے سارے جیہڑا نا اوہ طیش جان کے تے دیکھو دیکھی نہان لگ پیندے نیں، چھالاں مارن لگ پیندے نیں۔ تے پانی جیہڑا اے اوہ تے تھوڑا جیہا ہی اے، تسی دیکھیا ہونا اے ساڈے جیہڑا نا پانی، سمجھو ڈیم دا جیہڑا آیا، اوہدے اگے نہیں کھلونا آہندا ایہہ وی۔ تے اوہ جیہڑا سمجھو بھمبر دا پانی، اوہ تے بہت زیادہ پانی جیہڑا نا آؤندا تے بہت سپیڈ نال۔ تے وڈی گل ایہہ، اوہدے چ گند بلا اینا کو ہوندا کہ وچ جیہڑا نا تہانوں کے پتہ ایہدے تھلے جیہڑے چھال مارنی، تھلے کے آ جانا۔ اوہدے وچ لت پھس جاندی اے، ریت سمجھ چڑھی ہوندی، اوہدے وچ بندہ پھس جاندا اے۔ اور سہ بلاواں جیہڑیاں نیں نا، ایہہ سیلابی ریلے وچ ہوندیاں نیں۔ تے میں تے ایہہ سجیسٹ کراں گا کہ ایہدے توں پرہیز ہی کرنا چاہیدا۔ جیہڑا سمجھو پانی ہوندا نا بارش دا، نالے جو ہو گیا، سمجھو دریا جو ہو گیا، یا اس طرح بھمبر شمبر جی، سارا پانی جیہڑا وی ہوندا نا بارش دا، اوہدے وچ بالکل وڈا ہووے یا نکا ہووے، نہانا نہیں چاہیدا اے۔ ظاہر اے اک بچہ تے کنفرم اے نا ایتھے ڈبا اے، تے ہور جیہڑے دو اوہ وی سننے چ آیا، تے ہور کنے جیہڑا اے نا، تہانوں پتہ اے پانی ہر سال سمجھو ایہہ جیہڑا نا، سمجھو ساڈے دریا نیں یا نہراں نیں، ایہہ کنیاں جاناں ہر سال لیندیاں نیں۔ تے صرف اس وجہ توں کہ اسی احتیاط نہیں کردے ہے وی کہ ترن دی جاچ ہے کہ نہیں۔ پر لوکی کہندے نیں بھئی ڈبدے ہی تارو نیں، تارو اوتھے کے کرے تے یا نہ تارو جیہڑا اوہ جس ویلے پانی جیہڑا نا زیادہ ہوندا اے تے اوہ جس ویلے بندہ پھس جاندا اے تے فیر تارو ہووے یا نہ ہووے، فیر جیہڑا نا بچن دا کوئی واہ نہیں ہے۔ اللہ پاک ساریاں نوں اپنی حفظ و امان چ رکھے۔ الحمدللہ جی، فجر دی نماز پڑھ لئی، ٹائم ہو گیا 5:30۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہو، اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن ہے اج سیٹرڈے دا، 31 اگست 2024۔ ٹائم ہو گیا جی 4 دا۔ مال جیہڑا نا ہن میں لے کے پیا جانا گھر۔ مال میں لے کے پیا جانا گھر۔ اوہ رستہ جیہڑا نا، اوہ تسی دیکھیا ہونا پریویس ویڈیو وچ کہ بہت ہی ڈینجرس اور خطرناک مجھاں واسطے، کیونکہ چھپڑے توں دو سائیڈاں توں زمین لہہ گئی۔ تے ہن رستہ تبدیل کیتا۔ ایہہ رستہ جیہڑا نا سیف ہے تے پکا، کیونکہ میرا جگہ ادھر ریت ہی، ادھر جیہڑا رستہ ٹھیک ہے۔ صبح وی ادھروں لیاندیاں نیں، ہن واپسی وی ادھروں۔ ماشاءاللہ جی، خوبصورت امباں دا باغ، ساڈے گاؤں دا سب نالوں پرانا باغ۔ جامنو اک، دو، تن جامنواں دے بوٹے نیں وڈے، دوسرے ٹوٹل جیہڑے نیں نا مینگوز، آم۔ ایہہ ہے بہت ہی جیہڑے نیں نا ہائٹ، کافی وڈے بوٹے۔ الحمدللہ۔ اسلام دا مل بھریا او پاک بتول دا چن ہے، جیندا سارا کنبہ کس گیا خشک دہانے، جیں پتر بھرا بھتریجے ڈے چا بدھیا دین دا بن ہے، تیکوں مفتا دین سفیر لدھے، تھیا خرچ حسین دا دھن ہے۔ انجے گل ہے۔ لٹ نہ خزانہ زہرا دا گھرانہ، میکوں قید نہ کر بے ایمانا، میں علی دی دھی آں۔ لٹ نہ خزانہ زہرا دا گھرانہ، میکوں قید نہ کر بے ایمانا، میں علی دی دھی آں۔ پاک بتول دی جھولی اچ پلیاں، ویکھیاں نہ رج کے مدینے دیاں گلیاں، مدینے دیاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بیوٹی۔ پاک بتول دی جھولی اچ پلیاں، رج کے نہ ویکھیاں مدینے دیاں گلیاں، مدینے دیاں گلیاں۔ میری ذات حیا، میری ماں زہرا ہے، پاک نبی میرا نانا، میں علی دی دھی آں۔ لٹ نہ خزانہ زہرا دا گھرانہ، میکوں قید نہ کر بے ایمانا، میں علی دی دھی آں۔